السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ ناظرین تساڈے تے پہ النور دواخانہ یوٹیوب چینل تے اج تہاڈی خدمت سستا نسخہ گھن کے حاضر تھی ہیں گردے تے مثانے دی پتھری دے واسطے بہت سستا تے بہت اچھا نسخہ ہے تے انشاءاللہ بنے سو دعاواں یاد رکھے سو ناظرین نسخہ نوٹ کر گنو نشادر چھکری 250 گرام گیرو 250 گرام 7 پودینہ 20 گرام ناظرین یہ ترے چیزاں گنسو تریہاں کو بالکل باریک کر کے صفوف بنا گنسو تے ناظرین ان دی تقریباً 6 خوراکاں ایک مریض واسطے کافی ہیں ایک مریض کو تقریباً 6 ماشے دی ایک خوراک تساں دینی ہے صبح دے ٹائم 7 اپ دی اصل بوتل نال تساں دینی ہے تے شام کو جڑا تساں مریض کو عصر دے وقت جڑا ایک گلاس عام پتی دا کعوہ بنا کے تے ایندے وچ تقریباً 10 قطرے تساں نیبو نچوڑ گن سو 10 قطرے نیبو دے پانی دے نچوڑ کے تے تساں جناب کو 3 ڈی دے سو انشاءاللہ 3 ڈیاں گردے مثانے دی پتھری باہر ہو سے تے بنے سو بھی صحیح دعا میں یاد رکھے سو تے چینل کو جڑا ہے سبسکرائب کرو لائک کرو شیئر کرو تاکہ جتنے لوگوں کو نسخہ پہنچی بنے سن انہوں کو فائدہ تھی سے اور تو کوئی دعا دے سن تو تساں کوئی دعا یاد رکھے سو انشاءاللہ مل سو نئی ویڈیو